محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. بسم اللہ الرحمن الرحیم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان والشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان علمه البيان وخلق الجن من معرج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم. ماشاءاللہ یہ تھے بھائی حافظ محمد زکریا صاحب جو تلاوت کلام مجید فرما رہے تھے. میں احباب سے گزارش کروں گا کہ تھوڑا تھوڑا قریب ہو جائیں, تھوڑا تھوڑا. اللہ تعالیٰ آپ کی دنیا آخرت بہتر بنائے. تھوڑا تھوڑا قریب ہو جائیں, قریب ہو کے بیٹھے, انشاءاللہ فائدہ ہوگا انشاءاللہ. کوئی نقصان ہوگا تو مجھے آواز دے دینا, میں پیچھے بیٹھا ہوا ہوں. نظم کے لیے انشاءاللہ حافظ محمد صداقر صاحب ہیں, وہ انشاءاللہ آپ کے سامنے نظم پڑھیں گے. ان سے میں گزارش کرتا ہوں کہ وہ مائک پہ تشریف لائیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یا رب مجھے دل ایسا اور ایسا دماغ دے. یا رب مجھے دل ایسا اور ایسا دماغ دے. یا رب مجھے دل ایسا اور ایسا دماغ دے جو تیری ذات قدس کا کامل سراغ دے. جو تیری ذات قدس کا کامل سراغ دے. بزمی سے تیری حمد و ثنا کو فروغ ہو. بزمی سے تیری حمد و ثنا کو فروغ ہو. اس دل کو آبادی چشمائی کا یاغ دے. یا رب مجھے دل ایسا اور ایسا دماغ دے جو تیری ذات قدس کا کامل سراغ دے. یا رب مجھے دل ایسا اور ایسا ذرا
فراغ دے تیرے علاوہ تیرے نبی سے ہو مجھ کو پیار تیرے علاوہ تیرے نبی سے ہو مجھ کو پیار اوروں کی یاد سے اوروں کی یاد سے میرے دل کو فراغ دے اوروں کی یاد سے میرے دل کو فراغ دے یا رب مجھے دل ایسا اور ایسا دماغ دے یا رب مجھے دل ایسا اور ایسا دماغ دے جو تیری ذات قدس کا کامل سراغ دے جس نام پہ لطف تیرا ہی بن گیا جس نام پہ لطف اللہ تیرا ہی بن گیا اس نام پر ہم کو چلنا سکھا تو دے اس نام پہ ہم کو اللہ چلنا سکھا تو دے یا رب مجھے دل ایسا اور ایسا دماغ دے جو تیری ذات قدس کا کامل سراغ دے یا رب مجھے دل ایسا اور ایسا دماغ دے جو تیری ذات قدس کا کامل سراغ دے اللہ رب العزت کی حمد کے لیے انشاءاللہ تھوڑے سے کلام پیش کروں گا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ سب مل کے بولو لا الہ الا اللہ لا الہ الا اللہ دل پہ کلمہ کی ضرب لگا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ دل سے اس کا شکر منا دل سے اس کا شکر منا لا الہ الا اللہ لا الہ الا اللہ دل پہ کلمے کی ضرب لگا دل پہ کلمے کی ضرب لگا لا الہ الا اللہ عقیدہ توحید والا پنا لا الہ الا اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اب آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں مقرر شیر بیاں محترم جناب قاری محمد انصر ربانی صاحب انتہائی مختصر وقت کے لیے انشاءاللہ تشریف لاتے ہیں ہمارے معزز مہمان محترم جناب حضرت مولانا شاہ نواز طائب صاحب اور مناظر اسلام فضیلت الشیخ حضرت مولانا عمر صدیق صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ وہ بھی تشریف فرما ہیں تھوڑے ہی دل کے بعد انشاءاللہ اسٹیج پہ جلوہ افروز ہوں گے
اب آپ کے سامنے تشریف لاتے ہیں محترم جناب حضرت مولانا انصر ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي اللہ احکام الحاکمین دی عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عالی شان نو اس وقت میں عام تواڈے سامنے تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ رب رحمان ذوالجلال والاکرام دے عظیم البرکت کتاب دا 27واں سپارہ، سورت دا نام سورہ نجم۔ اج دا اے عظیم الشان پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پروگرام جس دے اندر میرے تو بعد جید علماء کرام خطابات فرمان گے، تو مبارکباد دے حقدار نے جنہاں نے اج دا اے پروگرام تشکیل دیتا ہے، اور میری تواڈی پچھلے سال پروگرام دے اندر بھی حاضری ہوئی سی۔ میرے فاضل بھائی چودھری محمد سجاد صاحب دی سعادت دے نال اللہ تمام انتظام کرنے والیاں دا انتظام کرنا، سامعین دا سماعت فرمانا قبول و منظور فرمائے، آمین کہہ دیو۔ رب العالمین نے اس دنیا کائنات دے اندر اس کتاب نو نازل فرمایا، اور ایک بات یاد رکھنا، جس طرح قرآن پاک دی ایک آیت دا انکار کرنا کفر ہے، اس طرح مصطفیٰ دی ایک حدیث دا انکار کرنا بھی کفر ہے۔ جس طرح
قرآن تے ایمان لے آنا ضروری ہے، اس طرح مصطفیٰ دے فرامین تے ایمان لے آنا بھی ضروری ہے۔ جس طرح اے قرآن اللہ دی وحی ہے، اس طرح آمنہ دے لال دے فرامین احادیث بھی وحی ہے۔ جس طرح قرآن سچی ہے، اس طرح آمنہ دے لال دی زبان بھی بولو، ذرا نال نال بول دے جانا، مینوں پتہ چلے کہ تسا بیداری نال سماعت فرما رہے ہو، انشاءاللہ فائدہ ہی ہوئے گا۔ مصطفیٰ دیا رب دے قرآن دیا باتاں سنو گے انشاءاللہ بہت زیادہ فائدہ ہوئے گا۔ ہو سکتا ہے میری تیری آج دی رات نجات دا ذریعہ تے سبب بن جائے۔ ذرا نال بولنا ہے، ساتھ دینا ہے۔ میں مختصر تو مختصر وقت دے اندر چند گزارشات کر کے اجازت چاہاں گا۔ بڑے بڑے علماء کرام خطابات فرمان گے، بولو جس طرح قرآن ستیہ مصطفیٰ دا فرمان بھی، آواز نہیں آئی، فرمان بھی جس طرح قرآن وہی ہے، آمنہ دے لال دی زبان بھی وہی ہے، جس طرح قرآن سچا ہے آمنہ دے لال دی زبان بھی۔ تو سب بول نہیں، ٹھلے ٹھلے نظر آ رہے ہو، کھانا کھا کے آئے ہو تو پھر بیداری دا کھانا کھا کے حلال کر کے جاؤ۔ جس طرح قرآن سچا مصطفیٰ دی زبان بھی، جس طرح قرآن وہی ہے حدیث بھی وہی ہے۔ اور گل ذرا غور نال سماعت فرمایا جے، رب دے قرآن دے الفاظ تے غور فرما لو تے دل دیا تختیاں تے منقش کر کے لا جاؤ۔ آواز آندی ہے، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، پھر کہہ دیو بسم اللہ الرحمن الرحیم، والنجم جتے پہلا ہی اتھی ٹھیک ہے، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي آمنہ دلال علیہ السلام جدو بول دینے اللہ دے آرڈر نال بول دینے، اور ساری کائنات دیا زبانہ غلط ہو سکتیاں جے، اس کتاب دے اتارن والے دی قسم ہے آج تو کوئی بڑے تو بڑا مدبر کوئی مفکر وہ غلط بول سکتا ہے، پر آمنہ دلال دی زبان غلط نہیں جے ہو سکتی، آمنہ دلال دی زبان غلط نہیں جے ہو سکتی۔ اور جدی زبان دیا گرنٹیاں عرش والا خدا دے دوے، او دے لبا اتے رب بول داسی، او دے لبا اتے رب بول داسی، او رحمت موتی رول داسی، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا سوہنا امام آیا۔ اللہ فرماتے نے میرا محبوب مرضی نال نہیں جے بول دا، اللہ کیویں فرمایا انہو الا وحی پھر کیوں نہ کہہ دیا پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ذرا نال مل کے پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں۔ اوہ آقا علیہ السلام دی زبان سچی، جس طرح قرآن سچا مصطفیٰ دا فرمان بھی سچا ہے، کائنات غلط ہو سکتی ہے، آمنہ دے لال دی زبان غلط نہیں جے ہو سکتی۔ او صحیح البخاری دے اندر آمنہ دے لال علیہ السلام
والسلام نے انج 4 صحابہ نو بلایا ہے انہاں دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام فرما دینے اے علی پیاریا مدینے تو جیڑا مکے دے اندر رستہ جاندہ ہے رستے دے اندر ایک وادی ہے اور روزہ خاک دے اندر ایک تینو عورت ملے گی ذرا رنگ پر دیو باسیو بات توجہ دینا سماعت فرمانا آقا علیہ السلام فرما دینے ہوتے ایک پردے دی حالت دے اندر عورت ملے گی او دے ہاتھ دے اندر او دے کولو ایک خط ملے گا آقا علیہ السلام فرما رہے نے وہ خط دے اتے لکھیا کیے آمینہ دلال علیہ السلام نے انج مکیوں مدینیوں مکے تے چڑھائیاں کرنیاں نے 10,000 دا لشکر نہ کے نال جانا ہے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انجو روزہ خاک تے پہنچ جام دینے ہوتے جا کے کھڑے نے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرما دینے جس جگہ دا آمینہ دلال نے ڈریس دیتا ہے آقا علیہ السلام نے روزہ خاک تے بی بی آ جام دیئے بی بی جا کے اوتے کھڑی ہو جام دیئے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ انج بی بی دے کول جام دینے آکے ہم دینے بی بی گل سن لے تیرے کول ایک خطے حاتم بن ابی بلتا نے وہ خط تینو دیتا ہے آقا علیہ السلام دا پروانہ علی خط منگ دے تے آندھی علی گل سن لے تینو کسے نے غلط اطلاعاں دے دتیاں نے تینو کسے نے غلط ایڈریس دے دیتا ہے حضرت علی نے سمام دی تلاشی لئیے فرمان دینے بی بی گل سن لے کائنات دیا زبان دا غلط ہو سکدیاں نے پر جدا کلمہ اسی پڑے ہے او دی زبان غلط ہو سکدی نہیں غلط ہو سکتی بی بی آندھی ہے نہیں غلط ایڈریس مل گیا ہے حضرت علی فرماندے نے بی بی گل سن لے اگر تو رکا نہ دیتا اسی تیریاں تلاشیاں لے لواں گیا تے حضرت علی دا ایمان ویکھیا حضرت علی دی سختی ویکھی حضرت علی دا اعتقاد ویکھیا آندھی ہے پرانو مو کرو اپنیاں والا دیا میڈیا چھو انج رکا کڑ کے تے علی المرتضی نو دے دن دیئے تے نال کی آندھی ہے علی ذرا ایک گل تے دسن اوے اینی زبان پختہ تیرا ایڈا یقین پختہ کیوں سی اوے اینا یقین اعتقاد پکا کیوں سی اوے تیرے کل کیڑی ایسی گرنٹی شدہ دلیل سی جدے وجہ تو منو کیا خط لے کے جاواں گا تے جرا علی نے جواب دیتا ہے گل سن کے لے جایا جے حضرت علی فرماندے نے جدا کلمہ اسا پڑے ہے کائنات غلط ہو سکتی ہے پر ساڑھے نبی دی زبان غلط ہو سکتی نہیں ہو سکتی کیوں نہ کہہ دیا پیارے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دا ہی نہیں اور جس طرح قرآن وہی ہے آمینہ دلال دی حدیث بھی وہی ہے آمینہ دلال دی زبان بھی سچی ہے جس طرح قرآن سچ ہے مصطفیٰ دا فرمان سچ ہے صحیح البخاری دے اندر روایت موجود ہے آقا علیہ السلام انج کروں بار تشریف لے جاندے نے ویکیا اگے پیارے حسن رضی اللہ تعالی عنہ آرے نے میرے آقا علیہ السلام نے انج پیارے حسن نو اٹھایا ہے تے ممبر تے لے جاندے نے آقا علیہ السلام نو اپنے نواسیاں نال کنا پیارے وہ ایسا بھی ایک موقع آ جاندہ ہے آقا علیہ السلام کدے حسن نو چم دینے کدے حسین نو چم دینے حسنین کریمین رضی اللہ تعالی عنہما آقا نو اینا نال پیار
داڑھی بھرائے تے آقا علیہ الصلوۃ والسلام منبر تے خطبہ دیندے نے نال فرماندے نے صحابیو گل سن لیا جے اے حسن میرا او بیٹا ہے حسن میرا او نواسا ہے جدی وجہ تو جدے کولو اللہ بہت بڑا کم لے گا نال آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے حسن او ہے جڑا بہت بڑے دو جماعتاں نے دو مسلماناں دے بڑے گروہ نے انہاں دے درمیان صلح کروا دے گا تے رنگ پردے باسیو ذرا گل سن لیا جے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو رحلت فرما جاندے نے ابو بکر صدیق دا دور آ جاندا ہے حضرت ابو بکر گئے عمر رضی اللہ تعالی عنہ دا دور آ جاندا ہے حضرت عثمان دا دور آیا حضرت علی دا دور آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ تو بعد حضرت حسن رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے نے تے 4-5 ماہ بعد حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے انج حضرت امیر معاویہ نعرہ تکبیر مولانا شاہ نواز طائب صاحب مولانا شاہ نواز طائب صاحب ماشاءاللہ شیخ سید حضرت مولانا شاہ نواز طائب صاحب تشریف لے آ چکے نے انشاءاللہ چند گزارشات کے انہاں دا مفصل خطاب ہوئے گا نبی علیہ الصلوۃ والسلام دے پروانے آپ دے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو بلایا اور گل سن لیا جے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے اند ہاتھ بیعت کیتی ہے اپنا خلیفہ تسلیم کیتا ہے وہ دو گروہ بھی موجود نے جنہ دا آپو دے اندر اختلاف ہے آج مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے کئی دیر پہلا جو گل کیتی ہے اللہ نے آج اس بات نو سچ کر دیتا ہے پھر کیوں نہ کہہ دیا پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں آؤ تیسری روایت سن لو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ بھی بخاری دے اندر روایت موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آؤ زبان مصطفیٰ فرمان مصطفیٰ حجیت حدیث سے ذرا غور فرمانا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ زمزم پین تو پہلا زمزم پین تو پہلا زمزم پین دے سجے ہاتھ دے نال بسم اللہ پڑھ کے تینہ ساواں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ زمزم پین تو پہلا جو بھی دعا کردا ہے اللہ فوراً قبول فرما لیندے نے اللہ اس بندے دی دعا نو قبول فرما لیندے نے آؤ میں اے دی مثال دیا حضرت امام ابن قدامہ رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب المغنی دے اندر لکھ دینے کہ حضرت امام قدامہ رحمت اللہ تعالی علیہ انج بیت اللہ دے حج دیاں تیاریاں فرما رہے نے انج 1500 دا لشکر نالے انج سامان تیار کیتا جا رہے آئے تے حضرت امام قدامہ رحمت اللہ تعالی علیہ اپنے ساتھیاں نال تیاری فرما رہے نے تے ایک ایسا بندہ بھی آ جاندہ ہے جیڑا لتا تو معذور ہے چل نہیں سکدا ایک قدم بھی نہیں چل سکدا تے آ کے امام صاحب نو آندہ امام صاحب گل سن لو منو پتہ چلے ہے حج بیت اللہ واسطے جا رہے ہو امام صاحب فرمان دینے ہاں اسی تیاریاں فرما رہے ہیں تے ذرا گل سن کے اپنے دل دیا تختیا تے مرکش کر کے لے جایا جے آندہ امام صاحب دل میرا بھی کھڑدا ہے مدنو بھی نال لے چلو تے حضرت امام فرمان دینے اے اللہ دیا بندیا گل تے ٹھیک کی تھیا لیکن تو قدم چل نہیں سکدا تے حج کیویں کریں گا آندہ امام صاحب دل تے میرا بھی تڑپ دائے پیا اللہ دا واسطہ جے چھڑ کے نہ جایا جے دو بندیاں دیاں ڈیوٹیاں لگا دے ہو جیڑے ویل چیئر تے بٹھا
کہ مینوں حج کروا دے۔ امام صاحب نے دو بندیاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں نے، گل ذرا غور نہ سماعت فرما لیو۔ انج حضرت امام قدامہ رحمت اللہ علیہ انج بیت اللہ دا طواف کر رہے نے، ویکھیا ایک بندہ دوروں نظر آیا، آندے نے میرے نظر نے میں دڑائی، میں ذرا غور نال ویکھیا او ہے بندہ ہے جدے واسطے میں دو بندیاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے۔ گل سن کے تڑپ جایا جے، حضرت امام قدامہ نس دے گئے، او دے کول چلے جاندے نے، آندے نے مینوں تے او ہی لگنا ہے جدے واسطے میں دو بندیاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے۔ آندے ہاں ہاں آنسو بہانا شروع کر دیندے، آندے ٹھیک پہچانے جے۔ تے امام صاحب فرماندے نے تو تے چل نہیں سہ سکدا، تو تے ایک قدم بھی نہیں سہ چل سکدا، تے اج تو بیت اللہ دا طواف آپ ہی کر رہے ہے، اپنی لتاں تے چل کے کر رہا ہے۔ آندا امام صاحب پھر گل سن لو، میں جدو بیت اللہ دے ساتھی مکے دے اندر پہنچے نے، کوئی طواف کر رہے ہے، کوئی زمزم پی رہا ہے، تے میرے سامنے ایک برتن تے زمزم آ جاندا ہے، میرے سامنے زمزم آیا، میں زمزم نو پکڑیا تے مینوں آمنہ دے لال دی حدیث یاد آ جاندی ہے کہ جیڑا بندہ زمزم پین تو پہلا جو دعا کر دے اللہ قبول فرما لیندے نے۔ تے انج میں رب کے دعا کی تھی، اے اللہ اے شہنشاہ دے شہنشاہ، اللہ میں تیرے کولو دعا کرنا، اللہ میں تیرے سامنے گر گڑا کے دعا کرنا وا، اللہ تو تے جان نہیں ہے نا، میں چل نہیں سکدا، اللہ تو اگر مینوں صحت عطا کر دے وے، میریاں لتاں ٹھیک کر دے وے، تینوں پچھن والا کون ہے؟ انجام دے نے دعا میں کرنا وا پیا، اللہ تو مینوں اگر صحت عطا فرما دے وے تے میرا بھی دل کر دے میں خود طواف کھڑا، میرا بھی دل کر دے اوے رنگ پور دیو باسیو اللہ کے دعا کریا کرو، اللہ دنیا تے کدے بھی کسے دا محتاج نہ کرے، اللہ کدے بھی کسے دا محتاج نہ کرے۔ اللہ دی قسم اٹھا کے آنا، اس کتاب دے اٹھان والے دی قسم ہے، محتاج جی جنی بری چیز ہے ہی کوئی نہیں جے۔ انج میں دعا کی تھی، بسم اللہ پڑھ کے میں پانی لگاوا پین، جو جو پانی اندر جھندا ہے اللہ نے میریاں دوے لتاں ٹھیک کر دتیاں نے، اللہ نے شفا عطا فرما دیتی ہے۔ رنگ پور دے عباسیہ پھر مننا پئے گا، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ اور میں آخری بات کر کے بات نو ختم کرا، انج غزوہ تبوک ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے انج صحابہ دے اندر بیٹھے نے، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے میرے صحابیو، آج رات نو ایک تیز ہوا چلے گی، آج رات نو ایک بڑی زبردست خطرناک ہوا چلے گی، تے آج رات نو تسا اپنے خیمیاں چ داخل ہو جانا ہے، اپنے خیمیاں چو باہر نہیں نکلنا، اپنیاں سواریاں اندر کر لینیاں نے۔ انج صحابہ کرام اندر داخل ہو جاندے نے، تے رنگ پور دیو باسیو جس بندے دے دل دے اندر آمنہ دے لال دی حدیث دے بات تے شک پیدا ہو جاندا ہے، اس کتاب دے اٹھان والے دی قسمے او بندے دا ایمان تباہ ہو جاندا جے، اس بندے دا ایمان تباہ و برباد ہو جاندا ہے۔ ایک بندہ انج تھوڑا جہا باہر ویندا ہے، آندے اینو آمنہ دے لال دی گل تے شک پیدا ہونا شروع کیا ہے، تھوڑا جہا باہر ویندا ہے، آندے ہوا تے نظر نہیں پئی آندی، انج کر کے جدو باہر گیا ہے باہر چلا جاندا ہے، انج تیز ہوا آندی ہے، اس ہوا نے اینو پہاڑ نال ماریا ہے، پہاڑ نے اینو وادی تئی دے اندر ماریا ہے، اور
रेजा रेजा हो जाता है, ये दियाँ हड्डियाँ सुरमा बन जादियां ने, एदा जिस्म कीमा बन जाता है। इंज आमिना दे लाल दी हदीस दे अंदर, आमिना दे लाल दे फरमान दे अंदर इन शक कीता ओ वादी है तय जिहड़ी है उत्थे जाके डिग पैंदा है। फिर उस जमीन नूं नापिया गया, उन्होंने मापिया गया है, ते रब्बे की बड़िया दी कसमे 673 मील हवा ने इनू दूर सुर दिता है। मुस्तफा दी जबान दे अंदर शक करने वाला बंदा मुसलमान हो सकता नहीं। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, शाह साहब तशरीफ फरमा ने कि जेड़ा बंदा इमाम तो पहला रुकू या सजदा या कोई भी रुका ने पहल करदा, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इमाम तो पहल ना करया करो, और करीब अल्लाह तुहाडी शक्ल ही तब्दील कर दे। और एक उस्ताद शेखुल हदीस इंज हदीस पढ़ा रहे ने, इंज मुँह ते नकाब कीता, पर्दा कीता, ते शागिर्दां ने पूछा उस्ताद जी वजह की है? हदीस का सबक पढ़ा रहे हो, चेहरे ते पर्दा कीता है, तो जरा गौर नाल बात से मात फरमा लिया जे। फरमाते ने असल दे अंदर गल ये वे हदीस नूं पढ़ाया भी है, हदीस दा दरस भी दिता है, ते मैं जदों इस हदीस नूं पढ़ाया ते मेरे दिल दे अंदर एक ऐसी बात आ गई, अज मैं आमिना दे लाल दी जबान मुस्तफा अलैहि सलाम दी हदीस नूं अजमा लवा, परख लवा। फरमाते ने मैं नमाज तू पिछे आ, इमाम दे पिछे नमाज पढ़े आवा, रुकू या सजदा मैं पहला कर लिया है। जिस दिन दा मैं इमाम तो पहल की है, उस दिन तो लग के रब ने मेरी शक्ल तब्दील कर दी है। इस वास्ते कायनात दे लोगो, कायनात दियां ज़बानां गलत हो सकदियां ने, आमिना दे लाल दी ज़बान गलत नहीं जे हो सकती। मुस्तफ़ा ने जो फरमा दिता है सच ही बयान फरमाया है। और जिस तरह कुरान वही है, हदीस भी वही है, जिस तरह कुरान सच्चा है हदीस भी सच्ची है। और इस वास्ते असी आने नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस दा इनकार करने वाला, ओए हमारी दावत ये है, हमारा पैगाम ये है, हमारा मनहज ये है, हमारा मसलक ये है, हमारी दावत ये है। जिस तरह मुस्तफ़ा की बात को मानते हो, आपके जमाल को मानते हो, आपके कमाल को मानते हो, आपकी जलवत को मानते हो, आपकी खलबत को मानते हो, आपकी जहानत को मानते हो, आपकी फकाहत को मानते हो, आपकी बिनात को मानते हो, आपकी अज़वाज को मानते हो, आपके असहाब को मानते हो, आपके अखलाक को मानते हो, आपके किरदार को मानते हो, आपके कानून को मानते हो, आपके अखलाक को मानते हो, आप अलैहिस्सलातु वस्सलाम की जहानत को मानते हो, क़याम को मानते हो, सियाम को मानते हो, जलवत को मानते हो, आराम को मानते हो, सियाम को मानते हो, रुकू को मानते हो, सुजूद को मानते हो। हमारा मनहज ये है, हमारा मसलक ये है। जिस तरह मुस्तफ़ा की ज़ात सबसे आला है, आपकी बात भी कायनात से आला है। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाह। माशाअल्लाह, ये थे मोहतरम जनाब अंसर रब्बानी साहब। अब आपके सामने इंतहाई मुख्तसर वक़्त के लिए अपने उस्ताद मोहतरम के साहबजादे मोहम्मद अब्दुल्ला को नज़म के लिए दावत दूँगा, और उसके बाद फ़ज़ीलतुल शेख मोहतरम जनाब हज़रत मौलाना सैयद शाह नवाज़ ताइब साहब को इंशाअल्लाह दावत दूँगा। वो अपने महसूस अंदाज के साथ आप अहबाब के साथ हम कलाम होंगे। मोहतरम जनाब मोहम्मद अब्दुल्ला। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।
المدد خدا المدد خدا المدد خدا المدد خدا بات کر تو بعد میں پہلے تو سلام کر جو تیرے بزرگ ہیں ان کا احترام کر بات کر تو بعد میں پہلے تو سلام کر جو تیرے بزرگ ہیں ان کا احترام کر ان سے فیض پائے جا ان سے فیض پائے جا ضرب حق نگاہ جا ضرب حق نگاہ جا المدد خدا المدد خدا المدد خدا المدد خدا جھوٹ بولنا نہیں تم کبھی زبان سے لعنت خدا ہے یہ دیکھ لو قرآن سے جھوٹ بولنا نہیں تم کبھی زبان سے لعنت خدا ہے یہ دیکھ لو قرآن سے سچ کے گیت گائے جا سچ کے گیت گائے جا ضرب حق نگاہ جا ضرب حق نگاہ جا المدد خدا المدد خدا المدد خدا المدد خدا شکر کر خدا کا تو تجھ کو یہ دین ملا نبی کی پاک حدیث ملی اور یہ قرآن ملا شکر کر خدا کا تو تجھ کو یہ دین ملا نبی کی پاک حدیث ملی اور یہ قرآن ملا شکر تو کرتا جا شکر تو کرتا جا ضرب حق نگاہ جا ضرب حق نگاہ جا المدد خدا المدد خدا المدد خدا المدد خدا بات کر تو بعد میں پہلے تو سلام کر جو تیرے بزرگ ہیں ان کا احترام کر بات کر تو بعد میں پہلے تو سلام کر جو تیرے بزرگ ہیں ان کا احترام کر ضرب حق نگاہ جا ضرب حق نگاہ جا المدد خدا المدد خدا المدد خدا السلام علیکم